بھائی بندہ قائم ضمیر سجا دیوں میں نصیر خان بندہ قائم ضمیر سجا دوے بندہ قائم ضمیر سجا دیو میں ہو بلی سجا دیو میں بھوے دولتی آمن آئے ہو تے ہولی جنس دے وانگوں جا جاتے سرے آمنی نام نہ ہو اور اوے سر تے سورجی ہو بیلی غیرت دا شالہ قدی شام نائیو تے لاکھی عیب انسان دے لوک جان دے بندہ نمک حرام نہ ہو لاکھ عیب انسان دے لوک جان دے بندہ نمک حرام نہ ہوئے دلے نو لکائی کو بیٹھے نہیں تے سامنے بہاؤ کوئی سر کیسے جگ ویکھی ہوئے مرن دا دے ڈولا او وعدے اپنے تے رنگی نے ماں ملک ندیم کھوکھر بھائی 108 نمبر پھر ملک ندیم کھوکھر پھر ملک ندیم کھوکھر تو بنو تک نام کرے سو یہ فرمائش ہے تو بول سائر تے ہوگی تیڑی تے مہنی اگے یاری لگی ہے